السلام علیکم مسیرو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے میرے مسیراں دی؟ اللہ کرے بھئی سارے ٹھیک ٹھاک ہوون۔ اچھا مسیرو، اج جناب تہانوں وکھان ہے اپنے پنجاب دے وچ بڑی اہم چیز، جیہڑی اپنے مسیراں نوں سر دوڑ ہونی کوئی نہیں، جیہڑے آ سجے کھبے رہندے نا وڈے وڈے شہراں چ، اوہ وی ہن تاں مسیر، پر غصہ نہیں کرنا۔ تے تہانوں وکھان ہے ویلنا، جیندے چ جناب گنے پاوی دے نے، روہ نکلدی تے گڑ کڈھی دا۔ اوہ کی اک کہاوت جیہی بنی ہوئی ہے بھئی تیری کیہڑی ویلنے چ بانہہ آئی کھلی، چلدے رہنے۔ اوسے گل دا تہانوں وکھان ہے، ویلنے تے بندے تے ٹائم نہیں لگدا، ویلنا کی کم کردا، کی حساب کتاب۔ میرے مسیر لاندے پین، حیدر خان ہوری تے احسن ہوری۔ میں کہیا چل تے مسیراں نوں وکھان آں بھئی اج ویلنا لگدا تہانوں۔ آ جاؤ مڑ ساڈے نال چلنے آں ویلنے۔ اچھا مسیرو، موٹر سائیکل اپنی لے گئے نکا، تے میں آیا تائے والے، تائے دی اج آپاں پنجتری لے چلنے آں۔ تایا میرا بیٹھا کچن وچ۔ تایا کی حال ہے؟ چابی چاہیدی موٹر سائیکل دی۔ چابی اتے پئی ہے۔ کتھے؟ اوہ شیڈ نہیں کھانا۔ ہاں ہاں۔ چلو، موٹر سائیکل چاہیدی، میں اتھے جانا اپنے پنڈ خان غفور دی ڈھاری تے، اتھوں ہو تے آیا۔ ویلنا وکھاونا اج مسیراں نوں تے ویلنا لگ رہیا۔ ٹھیک ہے؟ چنگا۔ چا دے چابی۔ ہیں؟ چا دے۔ نہیں، میں چا لینا۔ چابی مینوں لبھی نہیں، تائے نے میاں چابی چا کے تے لا کے دے دتی۔ چلو ہن تہانوں وکھان ہے اگاں ویلنا۔ لے وی مسیرو، حیدر ہوراں نے گھراں کول اپڑ آئے ہیں۔ کم وی بھائی زوراں شوراں نال جاری ہے۔ بلے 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 بلے۔ ہاں جی مسیرو، اپڑ آئے ہیں حیدر خان دی ڈھاری تے۔ تے آ ویکھو جناب، میرا مسیر حیدر۔ سنا۔ واہ واہ حیدر، ٹھیک۔ میں فٹ بابا جی، توں سنا، ٹھیک ہے؟ انہاں دوواں نوں وی کم لانا وے، او ستے پین خنزیر۔ کہنے تے ستے پئے نے۔ اچھا۔ اک میرا مسیر ہے، اشتہاری ہے۔ مذاق کر رہے نے، شریف آدمی ہے۔ سنا عامر۔ ٹھیک ہوں سر، تو فٹ ہے؟ او شکر ہے۔ بابا جی سناؤ۔ اللہ کا کرم۔ فٹ ہو؟ اے جی ساڈا نکا مسیر گلفام۔ واہ واہ۔ تے توں ویہلا بیٹھا، اللہ دے بندیا، وی ماما تیرا ہووے نا، تے دے مگروں جھگ نکلی کھلی، کم کر کر کے تے توں ویہلا بیٹھا۔ آ جا یار۔ اچھا مسیرو، اے جی ویلنا تیار ہو رہیا، جیندے چ گڑ کڈھی دا۔ عامر، اے کی بناندا پیا؟ اے یار ریمپ ہے، اگ اتھے بالنی ہے اس ریمپ توں۔ اچھا، اے اگ والا سودا صرف بن رہیا ہے؟ ہاں جی۔ تے کڈا کو ہور ڈونگا کرنا ہے؟ بس، او ڈونگا اوتھے پلین آ جگہ تے آ تھوڑی جی بیلنس تے کرنی ہے۔ اچھا، مسیرو، تسی آ جیہڑی پھوڑی جی ویہندے پئے جے نا، ایتھے بندہ بہسی۔ اے ایئں کر تے۔ ہاں، اے موری جی اگ لاسن۔ ایئں کر تے۔ ہاں، آ ویکھ نا۔ جیویں میرا مسیر عامر بیٹھا ہے۔ ایتھے آسی پچھی پرالی تے جے او جیہڑی وی بلا ہوئی، او چوئیں نال نا، چوئیں چ کھوڈ ہی دیسن۔ اے لمبی، اے لا کری نال۔ اے آ جناب لمبی ہے۔ آ چیک کرو۔ ایندے وچ جناب ساری جیہڑی نا سواہ سو ایندے وچ کٹھی ہوسی۔ حالی کیہڑی اگ ہے؟ اے تے ایویں جیویں سیہ دی کھوڈ ہوندی پئی آ۔ آوے نا ماڑی جے نا اگ اگ بالی ہے۔ اے میاں ویلنا تیار ہو رہیا حالی، ایندے تے سہ وقت ہوندا ہے۔ ہن تسی ویکھو نا، آ جیہڑی سرنگ سرنگ جی کھٹی پئی۔ ایندے سہ چر لگیا۔ آ جیہڑا مورا جیہا بڑا اوکھا بندا ہے۔ تے ادھر جیہڑا ہے، اے آ سجے کھبے جیہڑے ٹوئے ٹبے نے پورے کردا پیا۔ لیول تے کلے شلے پٹ دیو۔ کلے پٹ دینے تے لکڑ وی چا دینی۔ اچھا۔ لکڑ لے آنے نا، ہن اینوں پانے سنگل۔ ہاں، نہیں، نہیں، آپاں، میں آکھیا وی مسیراں نوں وکھا دئیے وی چلو ویلنا لگ رہیا جناب اپنے چک نواب بلوچ 13 ایس پی پاک پتن شریف۔ اے میرے مسیر دا ہتھ ہے، اسی میاں کھوہ سدنے آں، ڈھاری سدنے آں، کئی ڈیرے سدے نے۔ ڈیرہ وی آتا۔ ہاں، جیہڑی شاید کسے دا دل کرے سد لو، کیوں جی؟ اے ادھر کل دے شروع ہوئے جے؟ کل 12 وجے تے۔ چلو، میں لیٹ آیا۔ کل تینوں کال ماری تاں۔ میں کتے کم گیا ہویا، نہیں تے چلو کوئی نہیں، ہن وی مسیراں نوں سمجھا دتا ہے۔ مسیر سمجھدار نیں اپنے، کوئی ماڑے نہیں نیں۔ آ ویکھو نا مورا جیہا جیہڑا کھٹیا پیا۔ ایندے چ سواہ سوہ ہٹ تے ایندے گند بل باہر کڈھسن۔ ایتھے تہانوں عامر نے پریکٹیکل کر تے وکھا دتا ہے۔ ایندی او کی آہندے نیں، شروعات کنے کرنی سی؟ سندھی۔ اچھا، اوہنے اگ لائی ہے۔ با مڑ اللہ دی خیراں جے۔ استاد بندہ ہے۔ ہاں، نہیں نہیں، مڑ ٹھیک ہے، کاریگر آدمی نا۔ تے ریمپ پا ٹھیک ہے، ایتھے کیہڑے بالاں گھیسیاں کرنیاں نیں؟ شیر ایتھے بالن پیا ہوندا نا، مڑ رڈدا ہے۔ اچھا۔ اگے چلائی بابا۔ چلو، ہن کم لیول چ ہو گیا۔ کیوں بھئی گلفام، کم ٹھیک ہو رہیا ہے؟ چلو، توں بیٹھا رہویں، ہتھ نہ لاویں کم نوں۔ آ مسیر میاں لاہوری پٹھا ہے، اینوں کم ویسے ہی نہیں اسی آکھنا، ایندے کول ہونا ہی نہیں۔ ایہہ تے ویکھن والے توں۔ ہاں، ویکھ لو، آپے دسی جاندا ہے۔ اچھا، آ مسیرو ایتھے فکس ہویا کھڑا ہے جی مسیر ویلنا روہ والا۔ ایندے وچ ہالی فٹنگ ہونی ہے، پر اندر وی سودا سرف سارا پیا ہے۔ ایہہ فٹ شٹ ہوسی تے ایتھوں جناب گنے دی روہ ڈگنی، اوندے تھلے پیپا شیپا رکھسن۔ او سامان پیا جے، آ ویلنا سارا کھلیا پیا ہے۔ ایہہ ہالی فٹ ہووے گا۔ آ چیک کرو۔ تے او میرے مسیر دے جیہڑے نا جم دا سامان پیا، دیسی جگاڑ لایا سواد ہے، آپے جم شم کردا۔ آ میاں گراریاں شراریاں پئیاں نیں، فٹ ہوسن، تہانوں وکھاساں سارا سسٹم تہانوں انشاءاللہ وکھاساں مسیرو۔ آ پیپے نیں جنہاں چ روہ سٹسن۔ ایہہ اوکڑ سیا جیہا جیہدے توں جھگ جھگ لاہندے نیں تے مڑ آ جاندی، جدوں پت پکدی ہے، گڑ نکلدا ہے نا، تے اوہدے نال مڑ اتوں لاہ لو لیندے۔ اچھا حیدر یار، آ اک ہور اپنے مسیراں نوں دسیں بھئی آ تسی جیہڑی آ بیک وچ رکھی۔ ایہہ بھائی جان، کل اسی نا، ہاں، جدوں مطلب ایہہ سارا نظام بنایا، اگ لا دتی تھلے۔ اچھا۔ پانی فل بھر کے وچ سٹ دتا، بھئی ایندے وچ ہوندے نیں چیر۔ ہاں، بالکل۔ ہاں۔ آ جیہڑے کیمرہ مار کے بھائیاں نوں وکھا بھئی آ جیہڑے چیر ہن وچ خلا ہوندی، جگہ ہوندی خالی۔ ہاں۔ ایندے تھلے لاندے نیں مٹی۔ ٹھیک ہو گیا۔ اسی رات دا پانی گرم کر کے اینوں وچ سٹیا، تاں کر کے بھئی لکڑاں پھل جاسن، جیہڑے تھوڑے بہت چیر نیں۔ اچھا، پانی ایہہ گرم کیتا ہے تسی جیہڑا وچ؟ فل ابالے ماردا، توں آویں آ تینوں وکھائیے۔ بس مڑ میں اپڑیا نہیں، چلو کوئی رولا نہیں۔ باقی جیہڑا ہن تھوڑا بہت رہ گیا، پچھوں مٹی نال لیپا مار دتا۔ مٹی صحیح نہیں۔ بننا ہوندا ہے تے ایہہ جیہڑی اتلی نا، ایندے چ مطلب ٹھنڈا کر کے تے روڑیاں بناوی دیاں۔ او مینوں پتہ ہے، او آپاں باقی تھلے والا روہ ایندے چ ہوندی ہے۔ کڑاہا۔ ایہہ مسیرو نا، آ جیہڑا کڑاہا ہے، ایہہ جدوں ایتھوں اگ بلسی، اودوں تاں مڑ سواہ سوہ نکلنی، ایتھے پچھی پچھی رکھیسی، اوتھے بھائی جان ویلنا فٹ ہوسی۔ تے اوتھے ٹریکٹر ٹھلاں گے۔ آ دھوئیں والا سودا لے وکھایا ہی نہیں یار۔ عامر نے بنایا ہے، ایندا سارا کریڈٹ عامر نوں جاندا ہے۔ واہ جی واہ۔ بڑا ڈونگھا کم جا۔ بال وچ کھلو جاوے، نظر ہی نہیں آندا۔ نہیں نہیں، او میں تاں اوندے وچ وی کھلوتا تے میرے موڈیاں تے آ گیا۔ آ مسیرو ایندے وچ دھواں نکلسی۔ اوتھوں سواہ سو جیہڑی ایندا خاک جی او نکلے گی، ایتھوں میں اگ لاسن، آ کڑاہا پیا ہے۔ او ویلنا فٹ ہوسی تے ٹریکٹر مسیرا ایتھے لگے کہ کراس کیہڑے پاسے آونی؟ ٹریکٹر لگنا ہی ایں منہ کر کے، کراس ایتھوں ہی سدھا آ۔ ایدے آوے گی۔ ہاں، کراس آ ایندے وچ۔ روہ ایتھوں ہی نکلنی، چھنگاں ہی ساری۔ ایندے وچ سودا سرف لاسن۔ ایتھے ٹریکٹر، او مسیر دا لارا کھڑا ہے۔ ماڑا جیہا ٹریکٹر۔ نہیں نہیں، ماڑا نہیں ہے یار، اللہ دا شکر ہے۔ عادت ہے کسے کولوں مسیرو منگدے تے نہیں نا یار، شے ماڑی چنگی عادت ہی ہے۔ ایندے چ میاں روہ سٹن گے پیپے بھر بھر کے، ہٹ تے آ ایندے وچ اپنا روہ کڈھن گے، ٹھنڈی کرن گے، فیر ہلا ہلا کے گڑ بنے گا، فیر ایندی ٹکیاں شکیاں بنا کے تے باہر کڈھسن۔ کیوں بھئی مسیرو، ایویں گل ہے نا؟ مسیرو کم مسیر نے سارا نبیڑ لیا ہے۔ آ ویکھو نا، اے ٹچم ٹائٹ ہویا پیا ریڈی۔ ہن اڈیک رہے آں جناب سودے لوہار نوں تے ممو ساڈے مسیر نوں، آ اوندا وڈا بھرا ہے محمد احمد۔ تے اکمل بھائی نوں اڈیکدے پئے آں، مستری لون گیا ہے، آ جاوے سہی۔ مستری وی ڈھلا ہے تے ساڈا بھرا وی ڈھلا ہے۔ او جناب، آ ہن ویلنا فٹ کرنا ہے، او گراریاں گروریاں اندر پئیاں نیں۔ تے ہن سانوں آ انتظار صرف اوندی، بیٹھے آں، آ لوے تے مڑ تہانوں وکھانے آں۔ اونی دیر اڈیکو تسی وی، مسیر نے چاہ منگائی ہے، او اسی پینے آں۔ میاں اکمل وی آ گیا تے جناب ساڈے پنڈ the top class لوہار، سودا لوہار، مقصود سدھا ناں ہے تے سارے پیار نال سدن سودا۔ سنا بھائی مسیر، کی حال ای؟ بڑا اڈیکیا یار تہانوں، کدھر رہ گئے ہو؟ اسی آ چوکا بناندے رہے۔ اچھا، چلو ہن مڑ اینوں وی بنا۔ کی حال؟ واہ واہ۔ بڑا لیاؤ، پہلے وڈی لیاؤ سارے۔ واہ واہ۔ خوش رہنا۔ اے میاں میرا مسیر ہے سلمان۔ سارے لئی پھردے جے بھائی۔ اچھا بھائی مقصود، پہلے پانی کے واسطے سٹنا ہے؟ ایندا بیلنس چیک کرنا ہے۔ اچھا، نہیں نہیں، صحیح گل ہے، اتھوں رو نکلنی ہے۔ ہاں، ایدوں نہ کر دے۔ ہاں، مسیرو بیلنس چیک ہووے۔ ایتھے پانی کھڑوسی۔ آسا نیواں ہے نا۔ اے جی مسیرو بیلنس چیک ہو رہیا، جے کوئی وادھا گھاٹا ہے تے مستری آپے اینوں ٹھیک کر لیسی۔ تے او پانی کھلو گیا۔ اینے کو دی خیر ہے۔ ہن ہو جو گیا، ہن دوبارہ کیا پٹنا ہے؟ اے جانا چاہیدا۔ بندہ ٹاکی شاکی مار لیندا ہے۔ نہیں نہیں، تھوڑا جیہا ویسے کھرچن والا ہے۔ چلو جی، لیاؤ گوگڑا۔ چلو جی مسیر، جٹ مار، سودا صرف چار۔ ادھر میں داؤ لے آیا۔ آ نہیں، ہن نہ مستری نوں کجھ آکھیں۔ مستری آ گیا، لیٹ تے نے کر دتی۔ اے میں داؤ لون گیا، مستری دا گاٹا لاونا، مستری نہیں آ۔ گوگڑا نہیں، گوگڑ۔ آ مسیر گوگڑ جی لے کے آ رہے نیں۔ پہلے اینوں فٹ کرنا ہے۔ اک ایسا۔ چل ایتھے رکھ دے۔ دوسری وار اک رسا لایا۔ رسا لیاؤ بھائی۔ بھائی مقصود، آ وی گوگڑ ہے، آ وی۔ اے چھوٹی گوگڑ ہے۔ آ وڈی گوگڑ۔ جیہڑی سارے چھکل لیا سن، سارے سوچے۔ اے نا، اکو ہی ہے، ہن قد وڈے چھوٹے نیں۔ اوندے اگلے بندے بالے کڈھدے آ۔ تے ہن اے بندیاں دے بھاویں چوہاں دے بالے کڈھ لوے۔ اے جیہڑا ہے، اینوں آکھ کسے نوں چا تے توں تاں ویکھ۔ ہاں۔ ریڑھ دی ہڈی نہ تڑائی کھڑا ہووے۔ اے مسیر واقعی حقیقت گل ہے، اگلے بندے ہی آئے۔ آ دو جنے مسیراں نے ویکھیا نا، نساں پھل گئیاں نیں۔ گوگڑ لیا دیا۔ کڈھنا، میں آکھیا نہ کڈھیں۔ اچھا۔ ہاں۔ ہیں؟ اچھا بھائی مقصود، او جیہڑا لے تے آئے، ٹاپا ہے، کی شے؟ او۔ اتلا سرا۔ اتلا سرا ہے۔ اے بھائی مقصود کے واسطے لاندے پئے جے؟ کندڑ کھڑی تھلے۔ اچھا۔ کاسے نوں سدے۔ اچھا۔ ایندے نال کھولنی پینی پئی۔ ٹھیک ہو۔ اچھا، تے جیہڑی آ مشین آئی پئی، اینوں کی سدے نیں؟ اینوں گیئر سدے۔ اے گیئر ہے، ٹھیک ہو۔ تے گیئر لگسی، ٹریکٹر تے چلسی۔ ایتھے کراس پوے گی۔ اے ہن جڑ فٹنگ ہوسی موسم۔ نہیں نہیں، آپ مسیراں نوں سارا وکھاس۔ میں کہ نال دسی آئیے نا مسیراں نوں بھئی اے حصیاں دے ناں کیہڑے کیہڑے نیں۔ او توں تاں مستری بندہ ہے، تینوں تاں ہر شے دا پتہ ہے۔ ساڈے وچ مسیر ہن کہ ڈیڈی ممی، ممی ڈیڈی۔ ویڈیو نہ بناوے، میرا منہ ہے دھوون والا۔ اچھا، اچھا۔ کڑاہ بھریا پیا، لوک بوالی۔ کوئی نہیں، دھو وی لوے تے کیہڑی گل ہے؟ او میرے سی۔ لے، مستری سارے وے نا، سودے صرف نال لے پھریا ہے، ناٹکا بڑے۔ ریتی دا بیڑا دھو دتا سو، ریتی بنھ دتی سو نا۔ مستری نوں ریتی پے گئی۔ مستری تیری ریتی، مڑ ٹھیک ہے۔ پئی یاری نہ تے ہن۔ فیر او دو پراہنے ہور آ گئے جی۔ کاشف نذیر تے عرفان وٹو۔ بس۔ اے مسیر آئے نیں گڑ کھاون، انہاں نوں اسی آکھیا بھئی اسی گڑ کڈھدے پئے آں، حالی ویلا نہیں لگیا۔ آج تک گلا۔ اے توں مڑ آ گئے۔ سنا مسیر، فٹ۔ چھٹی رہندی ہے۔ وٹو سنا۔ واہ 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 کھانی، توں سنا۔ فٹ۔ السلام۔ بتری والا کھول، بتری والا۔ ادھر نوں آ، تیرے ہتھ کالے۔ اے کیہڑے اکھاں دے فریج بنا بھائی جی، پکے ہتھ کر تے چانا ہی۔ تے او نہ وے اگلے آ کے گل نہ ہووے۔ اودوں پھڑ، پھڑ۔ پورا یار، نال کم کراؤ یار۔ گریس ہے۔ اینوں تاں پورا لے، 1 منٹ۔ بس ہن تیل پا۔ ایو۔ تھوڑا سا چیک کر۔ جیہڑی گریس لال ہے۔ او نہیں، بس۔ مسیر آ یار، تیرے توں بغیر کم نہیں ہوندا پیا یار، چھیتی آ۔ مسیر گریس لون گیا۔ ایو احسن نوں وی فون کیتا بھئی گریس لون گیا، اوہنوں مڑ فون کر تے رہن دے، نہ لے۔ فل وار چار، فل، فل۔ لو جی۔ فل پچھے چڑھن دے فل ہی۔ لو جی، آ پہلی وڈی گوگڑ رکھی ہوئی ہے وچ۔ اینوں، اینوں ہتھ رکھ۔ توں نہیں، توں تاں چار۔ چلو جی۔ بسم اللہ جی۔ بس۔ سدھا ہی گیا۔ پے گیا۔ چلو جی، پہلی وڈی گوگڑ فٹ ہو گئی۔ ہن جناب دوسری۔ ایہہ میاں وچ تیل شیل لایا ہے۔ کم رواں جیہا رہسی۔ آرام نال۔ آرام نال، آرام نال۔ چا تھوڑا جیہا۔ چاؤ، چاؤ۔ ہتھ نہ دیویں۔ اوہ تاں سوکھا ہی ہے۔ اور نہیں، ہن کلاس ہی واش۔ پا دیو۔ ہاں، ہاں، ہاں۔ چلو جی، چھوٹی گوگڑ فٹ ہو گئی۔ او تھلوں میں نا کم لیک جیہا ہو گیا۔ لے بھئی، ہن میاں مقصود انہاں دے کر لیول شیول، کتھے پھرکیاں گھوکنیاں نیں دیاں۔ سرا۔ سرا آ گیا جی، ہیں؟ ایتھے، ایتھے، ہن جمے۔ ویکھ لو مسیرو، اینوں آہندے نیں ویلنا۔ تیری کیہڑا ویلنے چ بانہہ آئی ہے؟ گل ایندی بنی ہوئی نا مسیرو۔ بڑی، بڑی اوکھی آ۔ ایہہ گنے والا، ایہہ کیہڑا سی؟ مکئی والا ہے؟ نہیں جی۔ سدھا نہیں ہے۔ 1 منٹ۔ ویکھ مسیر، ایویں جیویں آڑھتی بیٹھے نیں تے ویکھ، لے وی لے۔ ایہہ نال کم کم کراؤ۔ نہیں، نہیں، ٹھیک ہے، ایہہ مہمان نیں، مہماناں دی عزت کرنی چاہیدی۔ کدھر گیا گلفام؟ بھائی مقصود، ایہہ ہن ایندے نال اٹیچ کرنا ہیگا؟ ہاں۔ آ کل جیہا۔ ایہہ ہے جی کس۔ اچھا، ایہہ کس ہے۔ اینوں تڑ وی کہہ سکنے۔ ایندا کی مقصد ہے؟ ایہہ تڑ دیوے گی نا، جیہڑا گنا وچ آسی۔ ہاں، ہاں۔ ایہہ مڑ پیس کے کڈھے گا۔ ٹھیک ہو گیا۔ اچھا، اچھا، مطلب کہ ایتھوں گنے لاونے نیں تے اوہ مطلب کہ گنے ایدھوں لاونے۔ اچھا، ایس سائیڈ توں ہی؟ ٹھیک ہے۔ ادھروں تے نکلسی ایندا سودا جا۔ ایدھوں گنا لگسی تے ایدھوں جناب چھلکے جے باہر آسن۔ ہمت مارو، ہمت۔ خیر ہووے بلوچاں دی۔ چلو جی۔ نہیں، بلوچ ایڈے ماڑے نہیں نیں۔ سدھا کر کے۔ اوئے، ایتھے جاون دے بھاویں۔ یار، ایں رکھنا۔ نہیں، او بھائی پورنا آیا، ہن تاں ٹویا کھٹا ہے۔ چا کے رکھ۔ چاؤ سائیڈاں توں۔ ایہہ چاؤ۔ ایہہ پھرکی جی گھکا کے تے اوہدے لیول دے مطابق میاں مقصود اوہنوں میاں لے، لے بھئی۔ ویلنا فٹ ہو گیا۔ مگر رہ گیا نٹ قابلے، ایویں نا؟ بالکل۔ وڈے وڈے پھڑا، وڈے۔ ایہہ جی ساڈے پنڈ دا بہت اچھا مستری ہے جی۔ لوہار، جدی پشتی چلدے آندے نیں۔ پورے پنڈ دی پھٹیک میاں مقصود نوں ہوندی۔ اگے اک the phone آیا، اوہنے آکھیا بھئی میرے ٹوکے تے دند لا دے، جنی دیر توں دند نہ لایا میں پٹھے نہیں کترنے۔ ایویں گل ہے نا؟ او جی مسیرو، ہن نٹ قابلے لگن دے، جتھے جتھے لگنے نیں، ویلنا فٹ ہے۔ بھائی مقصود، ہن اک ہور فون آ گیا۔ ہاں جی۔ ٹھیک ہی ہوسی۔ نہیں۔ میں باہر ویلنا لاندا پیا۔ کون بولنا ہے؟ رزاق۔ اچھا، رزاق شامی ہن لے آویں۔ کیوں، جوڑی تے تیری لگی ہوئی ہے نا؟ تے چلو شامی میرے کول آ جاویں، شام والے بہہ کے کولے ٹھپا لویں۔ ہاں، رات نوں دکان کھلا ہوندا۔ دکان کھلا ہوندا ہے۔ ہاں جی۔ اچھا مسیرو، تسی ویکھ لینا، اگے وی بھائی نوں فون بڑے آئے نیں۔ ہن وی میں کہیا مسیراں نوں سنا دیندے آں کہ بھائی نوں پورے پنڈ دی پھٹیک ہے۔ جے کہ ایہدا ٹوکا خراب ہونا، کیہڑی وی شے ہے، او میاں مقصود نے بنانی ہوندی۔ پر غلطی نال ایہنے رکھ لیا موبائل۔ جدوں دا مقصود موبائل رکھیا ای، صحیح دسیں، اوکھا ہے کہ نہیں ہے؟ بالکل نا۔ بڑا سہہ سارا۔ اگے موبائل نہیں ہوندا آ تے اینوں لبھدے پھردے ہوندے آ۔ جتھے جتھے دس پیندی ہے وی ہن فلانے دا ٹوکا لاندا پیا، اوتھے جانا تے اوندے توں وی اگاں تے اگاں توں اگاں ہی نکلیا پھردا ہوندا ہے۔ ہاں وی مسیر، توں بھئی دس کی کرن آیا؟ گڑ کھاؤ توں مسیر۔ اینوں ٹٹیاں اگے لگی ہوئیاں۔ میں اینوں گڑ کھواواں۔ اے میاں ہن گڑ تے جیہڑا ہے نا تہاڈے واسطے سپیشل نکلیا پیا کہ او حیدر ویہلا ہو لوے، او لے کے آندا۔ مسیرو گڑ لے آندا، ویکھ لو، ویلنا ہالے تیار نہیں ہویا، آ ویکھ لو، کم ہوندا پیا۔ تے مسیراں واسطے، اے مسیراں واسطے، او کھادی بیٹھے نیں، تسی کھا لو۔ اے میں ہور اپنے پنڈ چ اک ویلنا ہے، اوتھے گڑ کڈھیا ہے۔ لو جی مسیرو، ویلنا ہو گیا فٹ، نٹ کابل ہر شے لگ گئی جناب۔ کراس وی او اندر پئی ہوئی ہے، او بمبو کاٹ کھڑا ہے۔ ہن جناب اسی کماند دی تھبی لئی آئیے تے مڑ جناب تہانوں ویلنا چلا تے وکھاساں۔ ہاں جی بھائی مقصود، فٹ ہو گیا ہے؟ ٹچم ہے تیرے ولوں؟ چلو آؤ جی ادھر، آپاں وی لے آئیے کماند۔ لو جی، حیدر خان دے کماند دے جھپڑ ہے۔ ویلنے نوں سٹارٹ کرنا ہے نا، مڑ چیک کر لئیے۔ تے کماند اتھوں میاں وڈھنے، تھبی لے جا کے چلاواں گے۔ عامر مسیر کماند وڈھسی۔ مسیر ویسے نہا تے آیا یار نا، غلط کردا پیا تیرے نال۔ او مگر پراہنے وی آ گئے نیں۔ آ پراہنے نوں آ کم کر، او کی پراہنے کوئی نہیں ہیگے، انہاں نوں آ کماند چھلن ہے۔ ہیلو، انہاں نوں ادھر سمجھاویں نا۔ آ وے نکے نکے ٹٹکے ہے، کماند آ گئے، اسی چھلنے ہیں۔ چلو چلو، شاباش شاباش، چھلو چھلو۔ گنے چھل کے سائیڈ تے جوڑو۔ لے، کم تو ہو گیا بھائی۔ لے۔ کم ہو گیا۔ میں توں ہی تاں کیتا ہے۔ لے بھئی مسیرو، کم ہن نیڑے پہنچ آیا ہے، کماند جناب چھلی رہیا ہے، ٹھیک ہے، دھڑا دھڑ کم چلیا کھڑا ہے۔ اس توں بعد تھبی اوتھے لے جاساں تے ٹریکٹر نوں میاں لاساں ویلنے نال، کراس کروس پا کے تے ویلنا چلا کے تہانوں وکھانے آں۔ اے ساڈے نکے نکے مسیر ٹٹکے لگے کھڑے ہن۔ چھیتی کرو چھیتی، شابا۔ لو جی مسیرو، اوکے ہو گیا۔ اینی کو تھبی بڑی ہے، بس ویلنا چیک ہی کرنا ہے۔ تے چل میاں، توں لے جانے نیں؟ ایہہ آہندا میاں میں گنے لے جانے۔ ٹھیک ہے مسیر، لے جا۔ ویکھیں، نہیں نہیں، اے پنڈاں دے بال نیں، ماشاءاللہ، اللہ دی جاتی کرے۔ شابا شابا شابا۔ کنا کو ہے؟ اچھا۔ ہاں، رس دے بھرے ہوئے نیں، رس دے بھرے ہوئے نیں۔ تے تسی ویکھ لو مسیر، نکا جیہا بال آ تاں لے گئے گنے۔ چلو جی، آ جاؤ۔ مسیرو، گنے آ گئے ٹیسٹ واسطے، ویلنے نوں میاں چیک کرنے آ۔ بھائی مقصود اوکے ہے، ریڈی ہے، تسی چلے جے؟ چلو جی، مہربانی۔ ادھر جیہڑا ہے، او بمبو کارٹ نوں تیار کرو ہے، ٹریکٹر نوں لیان ہے۔ آہ کم تھوڑا رہ گیا آ، ٹویا ماریا جتھے پیپا رکھنا تے آہ پیپ جیہا۔ اتوں ساڈے مسیر دی ویڈیو کال وی آئی کھلی، بٹر صاحب دی فقیر والی وچوں۔ ہے بٹر چوکس۔ ماشاءاللہ، بڑا پھبیا پیا مسیر، موٹا ہو گیا ہے۔ ایہہ سوہنا ہو گیا۔ کرپا۔ بس مسیرو ہن ٹریکٹر لیانے، موڑے نوں چلانے۔ مسیر، ماشاءاللہ، کم بڑا تیرا سوہنا ہو گیا۔ لے بھئی مسیرو، اے جی اپنا مسیر احسن خان بلوچ۔ ہاں جی، ڈرائیور۔ ایہہ جناب ٹریکٹر نوں جناب اوہناں چلا دتا اے۔ ایہہ کراس چلی کھلی جناب، ایہہ ویلنا بابا جی۔ زبردست ہو گیا ماشاءاللہ جی، بہت اچھا چل رہیا بھائی۔ ایدھر وی پتہ نئیں کیہڑے رولے نوں پیا کھڑا اے۔ چلو جی، گنے لیاؤ، گنے بابا جی۔ ایہہ زویب بھائی کھڑے نیں نا۔ بھائی اکمل بسم اللہ پڑھ کے تے جناب ایہہ پہلا گنا لگ گیا جے۔ اللہ خیر کرے جی، بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بڑی بڑی سوہنی جناب رو نکل رہی اے جناب۔ گنے وی ماشاءاللہ رس تے بھرے ہوئے نیں۔ چلو، اللہ پاک میاں نوں خیر سلامتی چلاوے، بھراواں دے نصیباں چ ہووے۔ تے انشاءاللہ تہانوں وکھاساں، جس لے گڑ وی نکلیا، اوہ وی مسیراں نوں وکھاساں۔ ایہہ تاں مڑ اج چالو کیتا اے نا۔ چیک کرو بابا جی، رو کیسی نکل رہی اے۔ زبردست ماشاءاللہ۔ ایہہ جناب چھلکے نکل رہے نیں ایدھروں۔ ایہنوں اسی سدنے آں لد۔ ایہہ جیہڑی کھوتیاں گھوڑیاں دی نکلدی نا، اوہناں نوں وی سدنے تے ایہنوں وی اسی ایدھر وی لد سدنے ساڈے علاقے والے۔ ایہہ ہٹ تے کم بڑی آندی بھائی، ایہہ جناب سکنی اے۔ ایہہ بھائی ہٹ تے ایہو ای بالنی اسی تھلے کڑاہے دے۔ ماشاءاللہ جی، چلو ٹیسٹ بڑا اچھا ہو گیا جی۔ اللہ پاک بھراواں دے نصیب کرے۔ ویلنا وی بڑا سوہنا میاں فٹ ہو گیا، کوئی مسئلہ مسائل نئیں آیا، بہترین چل رہیا جناب۔ ہاں جی جی، ایدوں ای بنا لینے آں بابا جی، آپاں مسیراں نوں سارا وکھانے آں۔ ویکھو نا مسیرو، گوگڑ پھردے پئے نیں وچوں جناب، چھلکے باہر آندے پئے نیں، جیہڑے پچھوں لد سدنا وی کم بھیڑا جیہا لگدا اے۔ وچ سنیہا سد وی آندے پئے نیں، میسج جیہے۔ چلو ماشاءاللہ جی، زبردست ہو گیا جی۔ احسن خان ماڑی جیہی ریس ودھائی اے، پر ایہہ بڑی سلو ریس تے چلدا اے، ایہدے تے ایڈا خرچہ خرچہ نئیں ہوندا۔ ہن مسیر میرا خیال بند کرو اے، بند ہو گیا جناب ویلنا۔ امید کرنے آں جناب تہانوں ایہہ ویڈیو بڑی پسند آئی ہوسی۔ غلطی گستاخی دی معذرت چاہنے آں سارے مسیراں کولوں۔ دعاواں وچ یاد رکھیا جے۔ اس دے نال جناب اللہ حافظ سارے بھراواں نوں۔ انشاءاللہ کس لے کوئی گڑ نکلیا، اس لے جناب تہانوں وکھاس۔